الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضلال مبين
وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ وقال النبي صلى الله عليه وسلم إن أول الخلائق يقصى يوم القيامة إبراهيم الخليل۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، برتری، تعریفات، تسبیحات، اکائی، تنہائی، شہنشائی، ہر قسم دی وڈیائی اللہ ذوالجلال والاکرام دی ذات مقدسہ مطہرہ دے واسطے۔ او اللہ جڑا ازل تو کلا ہے، ابد تک ہمیشہ کلا رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں۔ او اللہ جڑا زمین و آسمان دا نظام چلان والا، جڑا سمندراں دریاواں ہواواں دے نظامات نو کنٹرول کرن والا، اور درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین، پوری کائنات دے تاجدار، جگہ دے پیر، رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کروڑہاں درود و سلام دی برکھا برسے۔ حضرات اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر دعا ہے کہ مولا کائنات ساڈے سبنا دی حاضری اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ یقیناً اللہ انہاں لوگاں دے نال پیار کردا جنہاں نو اپنے مقدس اور مبارک گھر دے اندر بلاندا، کیونکہ کدی بھی کوئی بندہ اپنے دشمن نو اپنے گھر اندر نہیں بلاندا، ہمیشہ وہی بلاندا جدے نال اللہ پیار کردے نے، یا جڑا اپنے مہماناں دے نال پیار کرن والا۔ حضرات گزشتہ خطبہ جمعہ دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے اوصاف دا تذکرہ کیتا سی۔ آج دے اس مبارک اور مقدس خطبہ جمعہ دے اندر حضرت ابراہیم علیہ السلام دی سیرت اور کردار دے حوالے نال چند باتاں تساں دے سامنے پیش کرنا چاہواں گا۔ حضرت ابراہیم علیہ السلام دی سیرت اور کردار اللہ نے قیامتیاں دیواراں تک دو انبیاء دی زندگی ساڑھے واسطے بہترین نمونہ بنائے نے۔ انہاں دے اندروں ایک جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دی سیرت، اور دوسری کائنات دے امام پیغمبر جناب محمد الرسول اللہ علیہ السلام دی سیرت اور کردار نو اللہ نے قیامت دیاں دیواراں تک ساڑھے واسطے آئیڈیل دی حیثیت دے نال بنایا۔
اور آئیے سانو نجات ملنی ہے اے دو انبیاء دی سیرت اور کردار تے عمل کر کے سانو نجات ملے گی۔ آئیے ذرا غور کرنا، حضرت ابراہیم علیہ السلام دا اللہ نے قیامت دیاں دیواراں تک کیوں زندگی نو نمونہ بنایا؟ اللہ نے ابراہیم علیہ السلام نو دنیا دے اندر مصیبتاں والی زندگی چ مبتلا کر کے اللہ نے آزمایا، کتے اللہ نے اپنی توحید دی خاطر ابراہیم علیہ السلام نو لوگاں نے طرح طرح دے جملے استعمال کیتے، اور کسے موقع تے باپ آزر نے گھروں بے گھر کر دیتا۔ وجہ کیے اللہ نے اپنے برگزیدہ بندے جد الانبیاء نو اللہ ذوالجلال نے کائنات دیاں بادشاہیاں سرداریاں عطا کرنیاں سی، اور ایک رات نمرود نو خواب آیا کہ میری دور اقتدار اندر، دور حکومت اندر ایک بچہ پیدا ہون والا جدے ذریعے اللہ میری بادشاہی نو ختم کر دیں گے، میری سلطنت نو ختم کر دیں گے، میریاں وزارتاں صدارتاں مک جان گیاں۔ نمرود نے بڑا سوچیا، بڑا سمجھیا، اور نجومیاں دے کھولوں اس خواب دی تعبیر دے بارے سوال کیتے جا رہے نے، اور نجومیاں نے اس خواب دی تعبیر اے دسی کہ اے بادشاہ سلامت، تیرے دور اقتدار اندر ایک ایسا بچہ پیدا ہونے والا ہے جدے ذریعے اللہ تیریاں صدارتاں وزارتاں ختم کر دیں گے۔ اے نمرود بڑا پریشان ہویا، کیونکہ دنیا دا قانون جس وزیر دی، جس صدر دی کرسی نو دیگر دنیا دار حملہ کرتے آ جان، وہ اپنی کرسی نو بچان دی خاطر دولتاں خرچ کردہ، سرمائے خرچ کردہ، مال خرچ کردہ، میری کرسی بچ جائے، میری کرسی تے زوال نہ آئے۔ اسی طرح نمرود نے بھی بڑیاں کوششاں کیتیاں، حتیٰ کہ بابل شہر دے اندروں مردانوں الگ کر دیتا بیویاں تو، اور مفسرین نے نقل کیتا، سیرت نگاراں نے نقل کیتا، نمرود نے تقریباً 70 یا 80 ہزار بچہ اس ڈر دی وجہ تو قتل کروایا کہ میری وزارت نو زوال نہ آئے، اور کئی بیویاں دے حمل گرائے اور مردانوں الگ کر دیتا، اے بیویاں دے قریب نہ جان گے۔ اللہ اللہ، لیکن میرا مولا کائنات پروردگار جنہوں اپنی قدرت نال کن کہہ کے پیدا کرنا چاہے، دنیا دی کوئی طاقت انہوں روک نہیں سکتی۔ اور آئیے حضرت ابراہیم علیہ السلام دی سیرت اور کردار اللہ نے کس طرح بیان کیتی ہے۔ مولا فرمان دینے اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کر رہے ہیں، اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا 7واں پارہ سورہ الانعام کر جا کے ترجمے والا قرآن لے کے سامنے رکھ کے سوچنا۔ اللہ ذوالجلال فرمان دینے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ، کائنات دے لوگوں اللہ ذوالجلال اعلان کر دینے
جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام نے جس ویلے اپنے باپ آزر نو کیا، ذرا غور کرنا، حضرت ابراہیم علیہ السلام دے باپ دے بارے دو نام پیش کیتے جاندے نے، ایک نام تارخ، ایک آزر۔ آئیے اللہ ذوالجلال دے قرآن نے آزر استعمال کیتا ہے، اسی بھی آزر دے ذریعے بات نو اگے چلانے اللہ ذوالجلال فرماندے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ، اللہ ذوالجلال نے جس ویلے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام جس ویلے پیدا ہوئے نے بابل شہر تو باہر ایک غار دے اندر تقریباً 11 مہینے زندگی گزاریے، انج ہویا اے نمرود جڑائے اندہ قریبی دوست آزر، اندہ مشیر سمجھ لو، وزیر سمجھ لو، حضرت ابراہیم علیہ السلام دا باپ ایک دن انج ہویا ایک کسے کم واسطے بابل شہر دے اندر ہوندے نے، آکے اپنی بیوی تے اپنی لونڈی نو نال لے جاندے نے، ایک غار دے اندر زندگی گزار دے نے، اور زندگی گزارن دے بعد اے آزر جناب واپس نمرود دے کول چلا جاندا ہے۔ اے نمرود بڑیاں دولتاں والا، بڑیاں سرمایاں والا ہے، اور آزر کونے جنہیں جناب بت پرستے بتانو تراشن والا اور بتانو بنان والا حضرت ابراہیم علیہ السلام دا باپ آزر بڑے بڑے بتانو بنا کے منڈیاں تے اندر فروخت کردہ، بازاراں تے اندر فروخت کردہ۔ انج سمجھو میرے ابراہیم نے جس گھرانے اندر آنکھ کھولی ہے، جس گھر اندر پیدا ہوئے او گھر بتاں دا مرکز سی، او گھر دے اندر طرح طرح دے رب بنا کے رکھے گئے۔ اللہ اللہ اللہ، میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام دے باپ آزر نے ایک دن نمرود دی درخواست ایک جناب سونے تے چاندی دا بت بنایا، بت بنا کے شاہی خاندان دے واسطے شاہی محل دے اندر رکھے آئے، اور اعلان کر دیتا اس بت دی عبادت صرف اور صرف شاہی خاندان والے کرنگے، اس بت دیاں فرما برداریاں، اس الہ دیاں حاجت روائیاں، مشکل خوشائیاں، ان دے واسطے حلوے تے پھرنیاں دے انتظام، یہ دی عبادت کرنگے تے شاہی خاندان والے کرنگے، باقی کسے نو یہ دی عبادت دا اختیار نہیں ہوئے گا، اجازتہ نہیں مل گیا۔ اللہ اللہ اللہ، حضرت ابراہیم علیہ السلام دنیا تے آئے 11 مہینے غار اندر رہنے۔ اللہ اللہ اللہ، میں قربان جاواں ایک دن جدا موقع بھی آیا ہے، حضرت ابراہیم علیہ السلام جس گھر اندر پیدا ہوئے نے او بتاں دا مرکز ہے، تے اللہ ذوالجلال نے اپنے ابراہیم نو ہدایت دی دولت دے نال مالا مال کیتا ہے، جوانی اندر قدم رکھ دے آ رہے نے، اپنے باپ نو کہندے نے اے میرے ابو جی آئیے باپ کافر ہے لیکن بیٹا اللہ دا فرما بردار ہے، او باپ جڑا ہے اسلام دی دولت تو دور رہن والا، او بیٹے نو اللہ نے اسلام دیاں دولتاں عطا کیتیاں نے، او ملت ابراہیمی دیاں دعوتاں پھیلان والے نے، اپنے باپ نو کہن لگے اے میرے ابو جی جنہ بتاں دی تسی عبادت کر دے ہو، پوجا کر دے ہو، نفع نقصان دے مالک سمجھ دے ہو، اے میرے ابا جی میں ویکھ رہا واں تسی تے تیاڈی قوم انی اراکا وقومکا فی ضلال مبین، اے
میرے ابا جی تسی تے سیادی ساری قوم جنہ بھی کمبا قبیلہ ہے میں دیکھ رہا ہوں اے سارے دے سارے گمرائی تے گیم نے اللہ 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 میں قربان جاواں اللہ ذوالجلال کہندے نے وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اللہ ذوالجلال اعلان کر دینے اسی اسے واسطے ابراہیم علیہ السلام دے سامنے اے منظر رکھنے زمین و آسمان دیاں بادشاہیاں ایک اللہ اللہ چلان والا ہے فرمایا وَلِيَكُونَ مِنَ الْمُؤْمِنِينَ اللہ ذوالجلال کہندے نے اسی زمین و آسمان دے خزانے ابراہیم علیہ السلام دے سامنے رکھے کس واسطے کہ میرے ابراہیم یقین کر لین انہاں دا ایمان اور پختہ ہو جائے اللہ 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 حضرت ابراہیم علیہ السلام او چھوٹی جی عمر ایک دن لیٹے نے کہ اللہ دا قرآن کہہ رہے ہیں فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَىٰ كَوْكَبًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَا أُحِبُّ الْآفِلِينَ فَلَمَّا رَأَى الْقَمَرَ بَازِغًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الضَّالِّينَ اللہ فرماتے نے فَلَمَّا رَأَى الشَّمْسَ بَازِغَةً قَالَ هَٰذَا رَبِّي هَٰذَا أَكْبَرُ فَلَمَّا أَفَلَتْ قَالَ يَا قَوْمِ إِنِّي بَرِيءٌ مِّمَّا تُشْرِكُونَ حضرت ابراہیم علیہ السلام اور رات دی طریقی اندر اللہ ذوالجلال نے نقشے بیان کیتے نے ایک دن حضرت ابراہیم علیہ السلام نے ستارے آنو ویکھیا ویکھ کے کہن لگے اے ستارے میرے رب نے تھوڑا جا وقت گزرتا ہے ستارے جناب ختم ہو جاندے نے اے بدلاں دی لپیٹ اندر آ جاندے نے اینا دا وقت ختم ہو جاندا ہے پھر حضرت ابراہیم علیہ السلام نے اس چان نو ویکھے آئے چان بھی چھپ جاندا ہے ابراہیم علیہ السلام کہندے نے ستارہ بھی میرا رب نہیں تے چان بھی میرا رب نہیں اللہ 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 پھر حضرت ابراہیم علیہ السلام نے سورج نو ویکھے آئے اور روشنیاں ویکھیاں نے کرنا ویکھیاں نے تے حضرت ابراہیم علیہ السلام کہندے نے ہاذا اکبر اے بہت بڑا ہے تے میرا رب ہے لیکن جدو شام دا وقت ہوندا ہے سورج غروب ہو جاندا ہے حضرت ابراہیم علیہ السلام کہندے نے انی بریء مما تشرکون اے میری قوم تے قبیلے دیو باسیو میں انہاں شریران لوگاں دے انہاں لوگاں تو پناہ منگنا وہاں جنہ اللہ ذوالجلال دی ذات دے نال کسے نو شریک ٹھہرایا ہے اللہ دی اختیارہ جنہ غیران در تسلیم کیتے نے جنہ رب دے تصرفات نو او غیران در شمار کیتے نے کہ اللہ فرماتے نے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین
اوے میں تے اپنیاں ساری زندگی دیاں اوے میں تے اپنیاں نظراں نیازاں اوے میں اپنے رب وال رجوع کرنا واں اوے میرا رب تے سنن والا ہے اوے میرا رب تے عزتاں دین والا ہے اوے میرا رب تے شاناں دین والا ہے آئیے اللہ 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 کائنات دے لوگوں جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دی زندگی کنج دیئے آؤ کائنات دے لوگوں اللہ ذوالجلال نے نمونہ بنایا ہے اللہ ذوالجلال نے رہندی دنیا تک کائنات دے لوگاں واسطے حضرت ابراہیم علیہ السلام دی زندگی نو اسوا بنایا ہے آؤ کائنات دے لوگوں دنیا دے اندر رہ کے قربانی تے ہر کوئی کر لیندہ ہے پیسیاں والا دولتاں والا سرمایاں والا لیکن گل ادوں بنے گی جدوں اسی ابراہیم علیہ السلام دی سیرت نو اپناواں گے حضرت ابراہیم علیہ السلام دے کردار نو اپناواں گے دنیا دے اندر زندگی گزارنے والوں میرے ابراہیم علیہ السلام دی زندگی کنج دیئے اللہ نے ابراہیم علیہ السلام دا کردار کنج دا بنایا ہے آ جائیے دنیا تے اندر رہ کے اللہ ذوالجلال فرماتے نے جڑا بندہ میرے ابراہیم علیہ السلام دے طریقے تو اراض کردہ منہ پھیردا ہے اللہ ذوالجلال فرماتے نے او بندہ دنیا دے اندر رہ کے انہیں اپنے آپنوں گمراہی اندر شامل کر لیا اس واسطے دنیا دے اندر رہ کے کدی میرے ابراہیم دی سیرت دا انکار نہیں کرنا اراض نہیں کرنا آئی اللہ فرماتے نے وَمَن يَرْغَبْ عَن مِّلَّةِ ابراہیم جڑا بندہ دنیا دے اندر رہ کے میرے ابراہیم علیہ السلام دی سیرت دے بارے کردار دے بارے اراض کردہ دنیا دے اندر رہ کے او غیران دے طریقے نو اپناندہ ہے اونا دے کردار نو اپنی زندگی اندر لے کے آندہ ہے عرشاں والے رب نے اعلان کر چھڑیا او بندہ دنیا تے بھی کامیاب نہیں ہو سکتا اور قیامت دا دن ہوئے گا ایسے لوگانوں میں اللہ اپنی رحمت دنال ایسے لوگانوں میں اللہ ذوالجلال عبرت نشان بنا مانگا آ جائیے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے ایک دائی بنایا ہے اپنے باپ دے سامنے نے تے باپ نو توحیدیاں دعوتاں پیش کر رہنے حضرت ابراہیم علیہ السلام دا اے باپ آزر پتہ کی کہندہ ہے ابراہیم میرے سامنے اپنے پیغام تے نہ لے کے آنا مگر ابراہیم علیہ السلام دی طرف اللہ ذوالجلال نے جبریل نو روانہ کیتا اللہ ذوالجلال فرماتے نے اے میرے جبریل جاؤ جا کے زمین تے چلے جاؤ تے میرے ابراہیم علیہ السلام دے سامنے ابراہیم علیہ السلام نو آرڈر دے دیو کہ تسی اللہ دی طرفوں ایک دائی بن کے آئے ہو اللہ دی طرفوں ایک راہبر بن کے آئے ہو آ جائیے کائنات دے لوگو حضرت ابراہیم علیہ السلام نے دنیا دے اندر رہ کے اللہ دیاں فرما برداریاں کیتیاں نے آئیے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ نو مخاطب کیتا ہے اپنے بستی والیاں نو مخاطب کیتا ہے حضرت ابراہیم علیہ السلام کہندے نے آئی اللہ ذوالجلال دے قرآن دا 17واں پارہ ہے
سورۃ الانبیاء ہے۔ اللہ ذوالجلال فرماتے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ، اللہ فرماتے نے اِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ۔ اللہ ذوالجلال دے برگزیدہ بندے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ آزر نو سامنے رکھے ہے، سامنے کھڑے نے۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اے میرے ابو جی، اے دنیا کائنات دے لوگ اور تیاڈا کنبا قبیلہ جڑے دنیا دے اندر رہ کے اے مورتیاں، اے تصویراں، اے اپنے الہاں دیاں تصویراں، اپنے الہاں دے نقشے، اپنے بزرگاں دیاں تصویراں، ابا جی اے تسی تے تیاڈی قوم نے رکھیاں نے، اے کس واسطے رکھیاں نے؟ اللہ اللہ اللہ، میں قربان جاواں۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے، حضرت ابراہیم علیہ السلام اعلان کر دینے انتم لہا عاکفون، اور جنہ تصویران تے تسی مجاور بن گئے ہو، اے تصویران تے نفع نقصان دیا مالک نہیں۔ آئی اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماتے نے، اگو حضرت ابراہیم علیہ السلام دی قوم پتہ کی کہندی ہے، قالو وجدنا آبانا لہا عابدین، اسی تے دنیا دے اندر رہ کے اپنے باپ دادا دی زندگی ویکھیے، انہاں تصویراں دی عبادت کیتی ہے، انہاں مورتیاں دی عبادت کیتی ہے، انہاں تصویراں دے سامنے سجدے کر دے رہنے، انہاں دے سامنے اپنیاں نظراں نیازاں پیش کر دے رہنے۔ تے حضرت ابراہیم علیہ السلام نو اے بستی والے کہنے لگے، قالو اجئتنا بالحق ام انت من اللاعبین، اے ابراہیم کیا تو ساڑھے کو حق لے کے آیا ہے یا مذاق کرنا ہے؟ اللہ اللہ اللہ۔ تے حضرت ابراہیم علیہ السلام کہندے نے جس ویلے انہاں دیاں مورتیاں وے کے تصویراں وے کے جد الانبیاء کہندے نے، قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے میرے باپ تے دادا تے پوریاں قوماں جنیاں گزریاں نے، اے سارے دے سارے واضح گمراہی اندر سن۔ آج غور کرنا کائنات دے لوگو، رائے ونڈ دے باسیو، آئے رائے ونڈ دا کلا جائزہ نہیں لانا، بلکہ پوری دنیا دے سینے اتے جنہیں اللہ دے فرما بردار کرانے نے، اللہ دی توحید نو منن والے نے، انہاں اپنے کراندر بزرگاں دیاں تصویران نہیں سجائیاں، انہاں اپنے کراندر اپنے وڈیریاں دیاں تصویران نہیں رکھیاں، لیکن کوئی انج دے کرانے نے انہاں دے کران دے جیسے لے لو، کتے بابا بلے شاہ دیاں تصویران نظر آن گیاں، کتے سلطان باہو دیاں تصویران نظر آن گیاں، کتے علی حجویری دیاں تصویران نظر آن گیاں، اور کتے جناب پاک پتن والیاں دیاں تصویران نظر آن گیاں۔ اللہ ذوالجلال دی
عظمت نو گواہ بنا کے آکھاں کائنات دے لوگو اسی دنیا دے اندر رہ کے او ساڈا مشن کیے اسی نا بابیاں دیاں تصویراں اپنیاں دکاناں چ سجائیاں اسی نا بابیاں دیاں تصویراں اپنے گھراں اندر سجائیاں اسی نا بابیاں دیاں تصویراں اسی جناب دنیا دے بتاں دیاں تصویراں اسی دنیا دے اندر رہ کے اپنیاں بیٹھکاں اندر سجائیاں رب ذوالجلال دی قسمیں کائنات دے لوگو میرے علی پاک دی میرے پاک پیغمبر نے ذمہ داری لائی سی اے علی جا یمن دے اندر چلا جا جنیاں بھی تصویراں نظر آ جان جنیاں بھی مورتیاں نظر آ جان جنیاں بھی قبراں ایک برشتوں اوپر نظر آ جان اے میرے علی جا یمن دے اندر چلا جا جا کے ساریاں تصویراں نو گرا دینا ہے اے میرے علی پاک جی جنیاں مورتیاں نظر آن ساریاں نست و نبود کر دینیاں نے اور جنیاں قبراں نظر آن اے علی پاک جی جاؤ یمن اندر چلے جاؤ ساریاں دیاں ساریاں قبراں گرا کے ایک برش دے برابر قبراں سنت دے مطابق بنا کے آنیاں نے اللہ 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 میں قربان جاواں کائنات دے لوگوں دنیا دے اندر زندگی گزارنے والوں چاندے دنیا دے اندر رہ کے عزتاں مل جان شانہ مل جان آئی اللہ ذوالجلال دا قرآن کی کہہ رہے ہیں اللہ نے جد الانبیاء دی سیرت دا تذکرہ کیتا ہے اللہ نے جد الانبیاء دے کردار دا تذکرہ کیتا ہے آئیے حضرت ابراہیم علیہ السلام نمرود دی عدالت دے اندر آ جاندے نے آکے جناب ایک قوم قبیلے والے کہندے نے اے اللہ ذوالجلال دی قسمیں حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اے میری قوم دے لوگو میں ایک دن تیاڈے بتاں دے نال انج دا کردار اپناواں گا انج دا سلوک کراں گا تسی یاد رکھو گے میں قربان جاواں ایک دن ساری دی ساری قوم میلے اندر چلی جاندی ہے تے حضرت ابراہیم علیہ السلام اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ مل کے ذرا کہو اللہ ذوالجلال دے برگزیدہ بندے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام اوہ بت خانے دی اندر داخل ہوئے اوہ بتاں دیاں لتاں الگ کی دیاں باواں الگ کی دیاں انج سمجھو اینا بڑے بڑے بتاں دے چھوڑے لا دیتے اینا دے موچھے پا دیتے ٹکڑے ٹکڑے کر کے حضرت ابراہیم علیہ السلام آ جاندے نے ایک قوم میلے تو واپس آئیے آکے جناب جس ویلے اپنے الہاں دی کارکردگی ویندے نے اپنے الہاں دا سلوک ویندے نے اے سارے کہن لگے ایک نوجوان ایسا ہے جنہیں ساڑھے الہاں دے نال انج دا سلوک کیتا ہے انہاں سارے آنے تلاشیاں شروع کی دیاں انہاں سارے آنے نظران دوڑانیاں شروع کی دیاں تے میرے ابراہیم علیہ السلام دے گولوں سوال کیتے تے حضرت ابراہیم علیہ السلام کہندے نے قالو من والہاسا بیالہتنا انہو لمن الظالمین حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اجڑا سب تو بڑا رب جڑا سب تو بڑا مشکل کشا ہے او جندے کندے تے کلاڑا پہ آئے انہوں پوچھ لو اینا بتاں دے ٹکڑے ٹکڑے کنے کیتے نے اے قوم تے قبیلے والے کہن لگے اے ابراہیم اے مشکل کشا تے بول دے نہیں اے بوت تے بولن دی طاقت نہیں رکھ دے ہائے اللہ میں قربان جاواں جڑا دنیا دے اندر رہ کے ایک اللہ نو چھڑ کے در در دا محتاج بندہ ہے در در دا منگتا بندہ ہے اللہ نو دنیا تے بھی ذلیل کر دینے قیامت دا دن ہوئے گا
اللہ اپنی جہنم دا بالن بنا دیں گے۔ اس واسطے میرے برادر آج موقع ہے دنیا دے اندر رہ کے اللہ دیاں فرما برداریاں کر لے، دنیا دے اندر رہ کے اللہ دیاں تابعداریاں کر لے، اور میرے ابراہیم دا کردار ویکھ لے۔ آئی اللہ ذوالجلال دے برگزیدہ بندے حضرت ابراہیم علیہ السلام اے نمرود دی عدالت دے اندر آ جاندے نے، تے نمرود دی پارلیمنٹ دے اندر نمرود نے اجلاس بلایا ہے، اجلاس بلا کے تے فیصلہ کی کیتا ہے کہ میرے ابراہیم نو فیصلہ کی کیتا ہے ابراہیم نو بلایا جائے، بلا کے ایک جناب آگ دا علاو تیار کیتا جاندہ ہے۔ اللہ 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 اس آگ دے علاو دی 80 ہاتھ لمبائیے تے 40 ہاتھ جڑائیے، ایک گہرا گڑا کھود دیا جاندہ ہے، ایک منجنیک تیار کیتی جاندی ہے جدے ذریعے میرے ابراہیم نو آگ دے اندر سٹن دے فیصلے کر لینے۔ اے نمرود دی پارلیمنٹ کہندی ہے ابراہیم نو آگ دے اندر سٹیا جائے۔ ہائے اللہ میں قربان جاواں، اللہ ذوالجلال دا قرآن منظر کشیاں کر رہا ہے۔ اللہ میں تیرے قرآن تو لاکھ وار صدقے جاواں۔ اللہ فرماندے نے قالو حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ اے سارے دے سارے اللہ نے انہاں دی بولی دا تذکرہ اپنے قرآن اندر کیتا ہے۔ اے کہن لگے کہ ابراہیم نو جلایا جائے، آگ دے اندر ڈالیا جائے، پھر ویکھاں گے اندے الہ کیویں دیاں مدداں کر دینے، کیویں دیاں فرما برداریاں کر دینے۔ ہائے اللہ میں قربان جاواں، میرے ابراہیم نو آخر کار جل دی آگ اندر ڈالیا گیا، تے جد الانبیاء اور تب جناب تو مفسرین نے نقل کیتا ہے میرے ابراہیم دیاں مشکاں بنیاں گئیاں، اور جنہاں رسیاں دے نال میرے ابراہیم دیاں مشکاں بن کے منجنیک دے ذریعے آگ دے علاو اندر ڈالیا گیا۔ آگ دا علاو پتہ کیڑا سی شاہ مفسرین نے لکھے آئے، اور 40 دن لوگ لکڑیاں کٹھیاں کر دے رہے، لکڑیاں کٹھیاں کرن دے بعد آخر کار فیصلہ ہو جاندہ ہے کہ میرے ابراہیم نو آگ دے اندر سٹیا جائے۔ اللہ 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 میں قربان جاواں، کائنات دے لوگوں انہاں دنیا دے اندر رہ کے اور نال کہنے کالو حرکوہ، اسی آگ دے اندر سٹنے آں، پھر وینے آں کیڑا اندہ رب جڑا انہوں بچان والا ہے۔ اور مفسرین نے نقل کیتا ہے جدو ابراہیم نو آگ دے اندر ڈالیا گیا، اللہ ذوالجلال نے آگ نو حکم دے دیتا، اے آگ تیرے کم تے جلانے نے تو دنیا تے رہ کے ساڑھے آرڈر تے نال چلنی ہے، تیرا کم تے جلانا ہے، تیرے اندر چھوٹا ہے بیا بڑا ہے، تو تے ہر ایک نو جلا کے راہ کر دینی ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے قلنا یا نار کونی برداً و سلاما علی ابراہیم۔ اللہ ذوالجلال کہندے نے اے آگ ٹھنڈی ہو جا، گلزار بن جا، انی بھی گلزار نہ بن جا کہ میرے ابراہیم نو سردیاں نہ لگ جان۔ اوے میرا رب کونے، اوے گرمیاں اندر حفاظتہ کرن والا، او سردیاں اندر حفاظتہ کرن والا۔ اوے میرے ابراہیم نے آگ دے علاو اندر گینے تے پھر بھی کی پڑھ دینے لا الہ الا انتا سبحانکا رب العالمین۔
اوے میرے ابراہیم نے اوے بلدی چیخا وچ بھی جا کے اللہ دی توحید دا کلمہ بلند کیتا ہے، اور جس ویلے اللہ نے میرے ابراہیم نو بلدی چیخا تو صحیح سلامت بار کڑیا تے جد الانبیاء پھر بھی کہہ رہے ہیں حسبنا اللہ حسبنا اللہ ونعم الوکیل۔ کائنات دے لوگوں دنیا دے اندر رہ کے او عزتاں دیندا ہے تے میرا رب دیندا ہے، او دنیا دے اندر رہ کے شاناں دیندا ہے تے میرا رب دیندا ہے، او بگڑے کم سواردا ہے تے میرا رب سواردا ہے۔ اے نہ ویکھیا کرو او جدوں میرے ابراہیم علیہ السلام اگ چوں صحیح سلامت باہر آئے، مفسرین نے لکھیا ہے صرف او رسیاں جنہاں دے ذریعے میرے ابراہیم دیاں مشکاں بنیاں گئیاں، صرف او رسیاں سڑیاں سن تے میرے ابراہیم دے جسم نو سیک تک نہیں لگیا سی۔ اور آئیے جس ویلے جد الانبیاء اگ چوں باہر آئے تے باپ حاضر کہندا ہے اے میرے بیٹے جی اپنے بیٹے دی پیشانی تو پسینہ صاف کر رہا ہے تے نال کہندا ہے اے میرے بیٹے ابراہیم تو بھی سچا ہے تے تیرا پروردگار بھی سچا ہے۔ وہ الگ بات ہے مرضیاں میرے مولا دیاں کہ اللہ نے ایمان دی دولت دے نال مالا مال نہیں کیتا۔ آؤ کائنات دے لوگوں آخری باتاں دنیا دے اندر رہ کے اسی اپنی زندگی دا نسب العین بنائیے کہ بگڑے کم بناوندا ہے تے اللہ بناوندا ہے، روزیاں دیندا ہے تے اللہ دیندا ہے، اولاداں عطا کردا ہے تے میرا اللہ عطا کردا ہے۔ اور اسے واسطے اللہ والا کہندا ہے بگڑے سارے کم بناوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ پھر کہو ذرا بگڑے سارے کم بناوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ او بختاں دے او مارے رب نو یاد کرو، او بختاں دے او مارے رب نو یاد کرو، کیوں ستے ہوئے لیکھ جگاوندا اللہ اے، بگڑے سارے کم بناوندا اللہ اے، ماڑیاں دی گل بناوندا اللہ اے۔ پتھر دے وچ کیڑیاں نو بھی فکر نہیں، کیوں گھر گھر رزق پہنچاوندا اللہ اے۔ پتھر دے وچ کیڑیاں نو بھی فکر نہیں، کیوں گھر گھر رزق پہنچاوندا اللہ اے۔ آ جائیے اللہ ذوالجلال دے قرآن تے نظران رکھیے میرا اللہ اعلان کی کر رہا ہے۔ کائنات دے لوگوں دنیا دے اندر زندگی گزارنے والوں اللہ ہی ہے جڑا عزتاں دے وے، اللہ ہی ہے جڑا شاناں دے وے۔ آ جائیے جد الانبیاء دے نال حضرت جد الانبیاء دے نال جناب نمرود نے مناظرہ شروع کیتا ہے۔ جد الانبیاء دے سامنے نمرود آ جاندا ہے، نمرود کہندا ہے میں تے زندگی دینا واں تے موت دا مالک ہاں۔ حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اے نمرود میرا رب تے ہوئے جڑا عزتاں دین والا، او جڑا زندگی دا مالک ہے موت دا مالک ہے۔ اے نمرود کہن لگا میں بھی زندگی دینا میں بھی موت دینا۔ انہیں اپنی جیل دے اندروں دو قیدی بلائے، ایک قیدی جنہوں رہائیاں ملن والیاں سی، ایک قیدی جنہوں موت دی صدا ہونے والی سی۔ انہیں بلا کے
دوواں دے اندروں او جنوں موت دے جدے واسطے آرڈر جاری ہو گئے انہوں آزاد کر دیتا تے دوسرا قیدی جدے واسطے آزادی دے اعلان ہو گئے انہوں پھڑ کے جناب سولی چڑھا چڑھیا تے میرے ابراہیم نے اگلا سوال کیتا اے نمرود میرا رب تے ہوئے جڑا سورج نو مشرق چوں طلوع کردا اے مغرب دی اندر غروب کردا اے تے جس ویلے حضرت ابراہیم علیہ السلام کہندے نے اے نمرود اگر اپنے آپ نو رب کہنا ہے انج کرنا مشرق دے اندروں سورج نو تو مغرب دے اندروں سورج نو طلوع کر لے تے مشرق اندر غروب کر کے دکھانا اللہ دا قرآن کہہ رہا ہے فَبُہِتَ الَّذِي كَفَرَ نمرود حیران رہ جاندہ ہے حقا بکا رہ جاندہ ہے آخر مرضیاں میرے مولا دیاں اے دنیا دے اندر رہ کے نمرود میرے ابراہیم تے الزام تراشیاں کر رہے ہیں تنگیاں لدن بدن کیتی جا رہے ہیں میرے ابراہیم دی زندگی تنگ کر رہے ہیں تے اللہ ذوالجلال نے ایک فرشتہ نمرود وال روانہ کیتا اے فرشتہ جا کے نمرود نو کہندا ہے کہ اللہ دی نافرمانی تو باز آ جا اللہ دی بغاوت تو باز آ جا اے نمرود کہندا ہے میں اللہ دی نافرمانی تو باز نہیں آنا فرشتہ دوسرے دن پھر گیا تیسرے دن پھر گیا آخر کار نمرود آکڑیا سی ان دی گردن اندر فٹ 1.5 فٹ دا سریا سی مال والا دولت والا آخر کار اللہ دی تقسیم دا انکار کر جاندہ فرشتے نو کہندا تسی اپنی فوج لے کے آؤ میں اپنی فوج لے کے آنا پتہ چل جائے گا کیڑا جوان ہوئے گا کیڑا نمبر لے جاندہ ہے کنو فتح مل جاندی ہے اللہ ذوالجلال نے جس ویلے نمرود دی آکڑ ویکھی نمرود دا تکبر ویکھیا نمرود دا گمانڈ ویکھیا اللہ نے اپنی چھوٹی جئی مخلوق مچھرانو حکم دیتا اور البدایہ والنہایہ کے اندر امام ابن کثیر نے نقل کیتا ہے اللہ نے انہیں زمین تے مچھر روانہ کیتے سورج دی روشنی بھی نظر نہیں آ رہی تھی انہیں مچھر سی اور مچھرہ نے حملہ کیتا فرعون دی نمرود دی فوج دا سارے دا سارا چمڑا ماس جیڑا مچھرہ نے ایک حملے دے اندر نمرود دی فوج دا ختم کر دیتا صرف ہڈیاں باقی رہ گئیاں نے اور اللہ نے اتھے ہی بس نہیں ایک مچھر صرف ایک مچھر نمرود دے ناک اندر داخل کیتا انہیں جا کے جس ویلے اپنی بن مراحل شروع کیتی جس ویلے اپنی بولی اندر گیت گانے شروع کیتے اے ہوئی نمرود جڑا آنا ربکم العالی دے دعوے کرن والا وزارتاں والا صدارتاں والا اپنے وزیرانو کہندا اپنے مشیرانو کہندا میرے سر دے اندر جتیاں مارو اللہ نے ایسے نمرود نو اے دی فوج دے کولوں اے دے حواریاں دے کولوں اللہ ذوالجلال نے جتیاں پوا کے اللہ نے عبرت دے نشان بنایا کس واسطے جڑا دنیا دے اندر رہ کے میرے رب دی ذات نو چیلنج کردا اللہ دی توحید دا انکار کردا میرے پروردگار دے مقابلے اندر جڑا مشکل کشا کھڑے کردا حاجت روا کھڑے کردا اللہ کہندے میں دنیا دے اندر ہی ایک مچھر دے ذریعے نمرود طاقتاں والے نو سرمائے والے نو عہدیاں والے نو اللہ کہندے ایک مچھر دے ذریعے میں عبرت دے نشان بنایا اے میری قدرت ہے میں جو چاہواں سو کر کے دکھا دینا میں تے ہر چیز تے قدرت رکھنے والا ہاں اس واسطے میرے دوستو بزرگوں بھائیو آئیے مل بیٹھ کر کے دعا کریے اللہ ذوالجلال والی کرام سانو اپنی توحید دی سمجھ عطا فرمائے اور سانو حضرت ابراہیم علیہ السلام دی سیرت اور
اور کردار تے چل کے اللہ زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔